مدثر بٹ، روزنامہ بھلیکھا، ماں بولی، پنجابی زبان تے پنجاب، ایہہ چاروں اک مک نیں۔ اگر کوئی مینوں کہوے کہ ایہناں چواں چوں کسے اک چیز نوں منہا کر دیو یا اس چوں کڈھ دیو، تے میرے واسطے بہت مشکل ہوئے گا، کیونکہ ایہہ چاروں چیزاں اک مک ہو گئیاں نیں۔ پنجابی زبان، پنجاب، بھلیکھا، مدثر بٹ، ایہہ سب کجھ اک مک نیں۔ مدثر بٹ نری اک شخصیت دا ناں نہیں۔ مدثر بٹ اک ادارہ ہے، اک تحریک ہے، اک کمٹمنٹ ہے، اک مقصد ہے۔ 35 ورھے ہو گئے نیں جدوں اوہناں نے اپنے سفر دا آغاز کیتا سی۔ ایہہ سفر، ایہہ پدھ، ایہہ پینڈا بہت مشکل سی۔ گل کرنی آسان ہوندی ہے، کر کے وکھانا بہت مشکل ہوندا ہے۔ لیکن مدثر بٹ نے وکھا کے دسیا ہے، کم کر کے دسیا ہے، اخبار کڈھ کے دسیا ہے کہ اشتہار توں بنا وی اور پنجاب دی انکھ تے شان دے نال زندگی گزاری جا سکدی ہے، اخبار کڈھیا جا سکدا ہے، پنجابی زبان دی خدمت کیتی جا سکدی ہے۔ ساڈے سجناں متراں نوں ساریاں نوں پتہ سی کہ ایتھے اک سجن اخبار شروع ہویا سی اور سجن اخبار کسے پنجابی نے نہیں سی شروع کیتا۔ اوہ اک بدیسی آدمی سی، بدیسی زبان دا سی، جس نے پنجابی زبان دی محبت نال اوہ اخبار کڈھیا، لیکن اوہ بہت جلد اخبار بند ہو گیا۔ مدثر بٹ ہوراں نے ذاتی ہمت نال، ذاتی کوششاں نال، ذاتی خرچے نال اک تحریک بنا کے، اک مقصد دے نال پنجابی زبان نوں اگے لے کے آئے نیں، اگے ودھے نیں۔ پنجابی زبان، پنجاب اور اس واسطے اپنی شان تے اپنی عزت تے اپنی مان نال سامنے آئے نیں۔ ساڈے واسطے مدثر بٹ اک فخر ہے، ساڈے واسطے مدثر بٹ اک عزت دا نشان ہے، صحافت دا نشان ہے۔ میرے ولوں مدثر بٹ ہوراں نوں، میری ماں بولی پنجابی زبان نوں، پنجاب نوں، پنجاب دے لوکاں نوں اور بھلیکھا نوں سو سو ودھائیاں، سو سو مبارکاں۔ ایہہ 35 ورھے، انشاءاللہ تعالیٰ اگلے 35 ورھیاں چ ایہہ ہور اگے ایہہ سفر جاری رہے گا اور اوہناں نوں ہور کامیابیاں ملن گیاں۔ پنجاب لکائی، پنجابی زبان، پنجابی شاعری، پنجاب، مدثر بٹ زندہ باد، پائندہ باد۔